سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی خلافت دے برحق ہون دے واضح طور تے اشارے مل رہے نے. لہٰذا اج دے اس خطبہ جمعہ دے اندر میں سسر مصطفیٰ دماد علی المرتضیٰ خلیفہ دوم شہید مدینہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی خلافت دے عنوان تے گفتگو کرن دی کوشش کرانگا. اللہ دے حضور دعا فرماؤ کہ اللہ سانو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے برادر آئیے ذرا غور فرمانا. سنن کبرا للبہقی دے اندر حسن سند دے نال موجود ہے. ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ جدو میرے والد محترم سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیماری نے شدت اختیار کر لیا تو اونا دے کول فلاں آدمی آ کے عرض کر دے نے اے خلیفہ رسول تسی عمر بن خطاب نو ساڈے تے خلیفہ مقرر کر دیتا ہے تے کل قیامت دے دن رب دے دربار دے اندر تسی کی جواب دے ہوگے. تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اللہ دے حضور آکھاں گا کہ اے میرے اللہ میں اونا دے وچوں ایک بہتر شخص نو خلیفہ بنایا سی. دوسری روایت تاریخ دمشق دے اندر حسن لذاتی ہی سند دے نال موجود ہے. اے بلب چلا دیو. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ اسی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی مرض الموت دی حالت اندر تیمارداری واسطے اونا دے کول گئے. اونا دی خدمت اور دیکھ بھال اونا دی پیاری لخت جگر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کر رہی سی. اسی جا کے عرض کی تھی اے خلیفہ رسول تو آڈی طبیعت کیسی ہے تے فرماندے نے کیا تسی لوگ میرے رویے اور کمہ تو خوش ہو. ساتھی عرض کر دینے کہ او نہیں اسی تو آڈے تے بڑے خوش ہاں. تو جناب ابو بکر رضی اللہ عنہ فرماندے نے میرا دل کردہ سی کہ میں سارے مسلمانوں نو کافی سارا سامان مال غنیمت دے طور تے دیندہ. اور پیارے ابو بکر صدیق نے پھر لوگاں نو مسلماناں نو مال دیتا بھی سی. فرماندے نے میں پاویں خود معمولی جیا گوشت اور دودھ استعمال کرنا وا جدو تسی میرے گھروں جان لگو گے تے چنگی طرح میرے گھر دا جائزہ لے آجے. حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ پھر اسی چنگی طرح اونا دے کمرے دا چکر لگایا. ایک خادم ایک پیالہ اور ایک دودھ چون والے برتن تو علاوہ کوئی سامان سانو نہ دے کمرے دے اندر نظر نہ آیا. اور وہ بھی سامان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنی بیٹی سیدہ عائشہ نو فرمایا بیٹی یہ سارا سامان عمر دے کول پہنچا دئی. تو اس بات تو مسلمانوں نو پتہ چل گیا کہ سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ اپنے تو بعد عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ خلیفہ مقرر کرنا چاہندے نے. پھر جدو ایک گھر دا سارا سامان حضرت عمر دے کول پہنچا دیتا گیا تو جناب عمر فرماندے نے رحم اللہ ابا بکرن اللہ ابو بکر دے حال تے رحم کرے. انہوں نے اپنے تو بعد آن والے عمرہ اور خلفاء نو بہت زیادہ مشقت دے اندر مبتلا کر دیتا ہے. یعنی حضرت ابو بکر صدیق نے اشارتاً حضرت عمر رضی اللہ تعالی عنہ خلیفہ نامزد کر دیتا سی. پھر وہ وقت بھی آیا کہ جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی رحلت دے بعد پیارے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ خلیفہ مقرر کر دیتے گئے نے. اور اس انداز دے نال حضرت جناب عمر بن خطاب نے خلافت اسلامیہ دی باغ دور سنبھالی
لی کہ جناب آن والے لوگاں واسطے حکمرانہ واسطے نمونہ بن گئے۔ آئیے ذرا غور فرمانا جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے کس طرح خلافت اسلامیہ دی باغ دوڑ سنبھالی سی۔ لو صحیح بخاری دی روایت ہے اور اس حدیث نو بیان کرنے والے روایت نو بیان کرنے والے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام دے پیارے خلیفہ حضرت جناب عمر بن خطاب دا دور خلافت تے ایک مرتبہ عیانہ بن حسن اپنے پتیجے حر بن قیس دے کول آیا۔ حر بن قیس اونا چند لوگاں دے وچوں سی کہ جیڑے لوگ حضرت عمر دے قریب رہندے سن۔ عیانہ نے اپنے پتیجے حر بن قیس نو آکھیا کہ تینوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا قرب حاصل لہذا منو بھی عمر دی مجلس دے اندر حاضر ہون دی اجازت لے کے دے۔ پتیجا عیانہ آندا ٹھیک ہے چاچا جان، میں تو آڈے واسطے جناب عمر بن خطاب دے کولوں اجازت لواں گا۔ ان پتیجے نے چاچے واسطے اجازت منگی تے سیدنا عمر نے اجازت دے دیتی۔ ہن جدو عیانہ حضرت عمر دی مجلس دے اندر حاضر ہویا تے آندا ہے اے خطاب دے پتر اللہ دی قسم ہے نہ تو سانو کوئی عطیہ دینا ہے تحفہ دینا ہے تے نہ ہی تو ساڈے درمیان انصاف کرنا ہے۔ حضرت عمر نے عیانہ دی اینی گل سنی تے غصے دے اندر آ جاندے نے۔ ممکن سی کہ عیانہ نو مار دے اور مارن واسطے نہ اگے بھی بڑے سن تے حر بن قیس نے ویکھیا کہ امیر المومنین غصے دے اندر آ گئے نے تے حر بن قیس آندا ہے اے امیر المومنین جی اللہ نے اپنے نبی نو فرمایا ہے خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین۔ اے میرے نبی درگزر کرو، نیکی دا حکم دیو تے جاہلان دے کولو کرارا اختیار کرو۔ حضرت عبداللہ بن عباس بیان کر دینے اللہ دی قسم بس اس آیت دے سنن دی دیرے کہ جناب عمر بن خطاب فوراً قرآن دا حکم سن کے تے اپنی گردن جھکا لیندے نے۔ یعنی اے او پیارے عمر بن خطاب نے کہ جیڑے بہت بڑے علم و بردباری دے مالک سن، اور اس طرح صحیح بخاری دے اندر ہی موجود ہے حضرت ثعلبہ بن ابی مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن جناب عمر نے مدینے دیا عورتاں دے اندر چادراں تقسیم کی تیا تے ایک بڑی عمدہ قسم دی چادر بچ گئی۔ لوگ عرض کر دینے اے امیر المومنین جی آ خوبصورت چادر آمنہ دلال علیہ السلام دی پیاری نواسی علی فاطمہ دی بیٹی اور تواڈی بیوی ام کلثوم نو دے دیو۔ تے امیر المومنین فرماندے نے ساتھیو نبی دی نواسی تے میری بیوی نالوں زیادہ اس چادر دی ضرورت اس چادر دی حقدار ام سلیت رضی اللہ تعالی عنہا ہے جن نے آمنہ دلال علیہ السلام دی بیعت کیتی سی، اور اے او انصاری خاتون ہے کہ جیڑی جنگ احد دے اندر مہاجرین واسطے پانی دیا مشکاں پر کے لے آیا کر دی سی۔ اس چادر دی انہوں زیادہ ضرورت ہے، یعنی جناب عمر بن خطاب اسلام دی خاطر قربانی دین والا
वालियां नूं बड़ी कदर दी निगाह दे नाल वेखिया करदे सन। और फिर बुखारी शरीफ दे अंदर मौजूद है कि एक दिन जनाब उमर बिन खत्ताब मदीने दे बाजार अंदर तशरीफ ले जांदे ने ते रस्ते दे अंदर एक जवान औरत दे नाल मुलाकात होई है। औरत अर्ज कर दी है, ए अमीरुल मोमिनीन जी, मेरा खामद फौत हो गया है, छोटे छोटे मेरे यतीम बच्चे ने, अल्लाह दी कसम है उन्हां नूं खिलाण वास्ते मेरे कोल चीज ही कोई नहीं, ना मेरे कोल खेती है ते ना ही दुध देन वाला जानवर है। मैनू डर पिया लगदा है किते भुखे रह गए मेरे बच्चे मारी ना जान। अमीरुल मोमिनीन जी, मैं हुफाफ बिन ऐमा गिफारी दी बेटी आ। मेरा बाप हुदैबिया दे अंदर आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हाजिर होया सी ते अमीरुल मोमिनीन फरमांदे ने, मरहबन बिनसबिन करीबिन, मुबारक होए तेरा खानदानी ताल्लुक बड़ा करीबी है। अमीरुल मोमिनीन उस ही कदमा थे जनाब वापस अपने घर तशरीफ ले जांदे ने। एक ऊंट दे उते दो अनाज दे बोरे रख देने, नकदी और कपड़े वगैरह उस ऊंट दे उते रखे ते उस ऊंट दी नकेल ले आके ते उस बेवा औरत दे हवाले कर दी और नाल फरमांदे ने, अल्लाह वालिए ये सारा सामान ले जा, एदे खत्म होन तो पहला पहला रब्बुल आलमीन और तेनू सामान अता फरमा देंगे। एक आदमी अर्ज करदा है, ए अमीरुल मोमिनीन जी, तुसी इस औरत नू बड़ा ज़्यादा सामान दे देता है। ते जनाब उमर बिन खत्ताब फरमांदे ने, ओए तेरी मां तेनू रोए, अल्लाह दी कसम मैनू इंज लगदा है पिया कि जिस तरह एदा बाप और एदा भाई अजे भी मेरिया अखां दे सामने नजर आ रहे ने। इस औरत दे बाप और भाई ने लंबे अरसे तक एक कलए दा मुहासरा कीता सी, बिल आखिर उस कले नू फतह कर लिया सी। यानी मेरे भाई हजरत उमर बिन खत्ताब एक ऐसी अजीम शख्सियत दे मालिक गुजरे ने कि जेड़े मुआशरे दिया तमाम खवातीन बिलखुसूस बेवा और ज़ईफुल उमर खवातीन दे हुकूक दा खुसूसी तौर ते ख्याल रखिया करदे सन। और इसे तरह ना मुसन्नफ इब्ने अबी शैबा दे अंदर सही सनद दे नाल मौजूद है, हजरत जरीर बिन अब्दुल्ला बजली रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे ने कि हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु दा दौरे खिलाफत ते इन्हां दे दौरे खिलाफत दे अंदर बसरा एक इलाका है, ओदा एक गवर्नर है ते उस गवर्नर दे नाल एक आदमी सी जिहड़ा जिहाद दे अंदर शिरकत करया करदा सी और वो आदमी बड़ा जर्री और बहादुर दलेर किस्म दा आदमी सी, दुश्मन ते टुट के हमला करने वाला सी। जिदों माले गनीमत तकसीम होया ना ते बसरा दे गवर्नर ने ओनू पूरा माले गनीमत दा हिस्सा देन दी बजाए थोड़ा हिस्सा देता। ओ आदमी कहन लगा, गवर्नर साहब मैनू दूसरे दी तरह तुसी इंसाफ दे नाल हिस्सा नहीं देता, लिहाजा दूसरे दी तरह मैनू भी पूरा हिस्सा दिओ। गवर्नर गुस्से दे अंदर आ गया, भी कोड़े लगांदा है ते सर दे वाल भी मुंड दिंदा है। ए आदमी वाल इकट्ठे करदा है ते मदीना मुनव्वरा दे अंदर जनाब उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु दे कोल आ जांदा है, आके सारी गलबात तो आगाह करदा है कि इस तरह दा बसरे दे गवर्नर ने मेरे नाल सलूक कीता है। और ये आदमी आंदा है कि पता नहीं साडा गवर्नर ये समझदा है कि जिस तरह ओदे कोलों कोई बदला लैन वाला ही नहीं है। ते जनाब उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु ने उस वेले एक खत तहरीर कीता, खत तहरीर करके ते उस आदमी दे हवाले कर दिता, ले जा ते जाके अपने गवर्नर नु ए मेरा खत पहुंचा दे। हुण ए आदमी खत लैके ते बसरा दे अंदर पहुंच
کھولیا گورنر نو خط دیتا گورنر نے خط کھولیا تے خط تے لکھیا کیے میں امیر المومنین نو فلاں فلاں آدمی نے تیرے متعلق اینج اینج دی شکایت لگائی ہے تے ایدا بدلہ دین واسطے تیار ہو جا اگر تو اینو سر عام لوگاں دے اندر ایدے نال تو ایک کام کیتا ہے تے لوگاں دے اندر ہی اینو بدلہ دینا ہے تے جے اگر سر عام تو ایدی تذلیل نہیں کیتی پھر کسے علیحدہ جگہ تے اینو قصاص دین واسطے تیار ہو جا گورنر نے خط پڑھے آئے تے بدلہ دین واسطے تیار ہو جاندا ہے لوگ آ کے اس آدمی نو کہندے نے او یار چل جان دے ساڈا گورنر معاف کر دے اینو تے اے آندا ہے میں کسے دی سفارش تے اپنے گورنر نو معاف نہیں کرانگا ان بصرے دا گورنر زمین تے بہ گیا ہے تے بدلہ دین واسطے تیار ہو گیا ہے اس آدمی نے کوڑا اپنے ہاتھ دے اندر پکڑیا ہویا ہے تے مارن تو پہلا آسمان وال رب دے حضور اپنا چہرہ کر لیندا ہے تے آندا ہے اے میرے مالک میں تیرا بندہ تیرے اس بندے نو تیری رضا واسطے معاف کر رہا ہوں یعنی میرے بھائی جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ عدل و انصاف دے عظیم پیکر سن میرے بھائی میں کیڑی گل جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دی سناواں آئیے ذرا غور فرمانا جناب عمر بن خطاب او عظیم انسان گزرے نے کہ جیڑے عقیدہ توحید دے معاملے دے اندر بڑے پختہ سن مصنف ابن ابی شیبہ دے اندر اور دلائل مصنف ابن ابی شیبہ دے اندر صحیح سند دے نال اور دلائل النبوہ بالبہقی دے اندر حسن لذاتی سند دے نال موجود ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ جناب عمر بن خطاب دے دور خلافت دے اندر تستر دا علاقہ فتح ہو گیا ہے تے تستر دے علاقے دے اندر فتح ہون دے بعد نبی دے صحابہ نو جنگ کرن والے آنو ایک تابوت ملدا ہے اس تابوت دے اندر ایک میت مل دیئے میت دا قد اتنا بڑا ہے کہ صرف جیڑا نک سی نا وہ ایک زرا یعنی ایک ہاتھ دے برابر سی تسی اندازہ لگاؤ کہ اس میت دا قد کتنا بڑا ہوئے گا اس جنگ دے اندر حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بھی شریک سن جناب حضرت ابو موسیٰ اشعری نے ایک خط تحریر کیتا اور اس خط نو امیر المومنین عمر بن خطاب وال روانہ کیتا تے جناب عمر بن خطاب نو اس میت دے متعلق ساری گل بات تو آگاہ کیتا تے جناب عمر بن خطاب جوابی خط دے اندر لکھ دینے اے ابو موسیٰ اے جسد مبارک انبیاء علیہم السلام دے وچوں کسے ایک نبی دائے اور یقیناً انبیاء علیہم السلام دے جسمانوں نہ آگ جلان دیئے تے نہ ہی زمین دی مٹی کھان دیئے لہذا اے ابو موسیٰ تسی اور تواڈے دوسرے ساتھی اس بات دا خیال رکھے آجے تسی دو آدمی نا رات دی تاریکی دے اندر اس قبر دے اس میت نو قبر دے اندر ایدی تدفین کر دینی ہے حضرت ابو موسیٰ حضرت انس بن مالک بیان کر دینے میں تے حضرت ابو موسیٰ اشعری نے نا رات دی تاریکی دے اندر 13 قبراں کھو دیا اور نہ 13 قبراں دے اندر ایک قبر دے وچ اس میت نو تابوت سمیت دی دفن کر دیتا تدفین کر دیتے تے او نہ 13 قبراں نو زمین دے بالکل برابر کر دیتا تاکہ کسی نو پتہ نہ چل سکے تے او قبر نو نکال کے تے قبر نو پٹ کے تے وچوں میت نہ نکال سکے اللہ اللہ اے کام کیتا اور پھر ابو العالیہ خالد بن
سینا رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں نا ابو العالیہ بہت بڑے عظیم تابعی نے انہاں دے کولوں پوچھیا کہ تواڈے خیال دے مطابق او میت کس آدمی دی ہو سکدی ہے؟ تے انہاں نے فرمایا سی کیا جاندا ہے کہ او میت حضرت دانیال علیہ السلام دی سی۔ دراصل اوتھوں دے جاہل لوگ انج کریا کردے سن کہ جدوں قحط سالی ہوندی سی تو اس میت نو باہر کھلے میدان دے اندر لے جا کے تے ظاہر کر دے تے انہاں تے بارش نو برسا دیتا جاندا سی۔ یعنی میرے بھائی تسی اندازہ فرماؤ کہ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ عقیدہ توحید دے معاملے دے اندر کتنے پختہ سن کے میت دی تدفین خفیہ طور تے اس واسطے کروائی سی کہ ایتھوں دے لوگ میت دے ذریعے شرک دی گندگی اور غلاظت دے اندر کتے مبتلا نہ ہو جان۔ میرے بھائی کون؟ جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے نبی دی حدیث سن کے تے فوراً عمل کرنا شروع کر دیندے سن، جیسا کہ سنن نبی داؤد دے اندر حسن سند دے نال یا صحیح سند دے نال اے روایت موجود ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کردے نے کہ جناب عمر بن خطاب دی مجلس دے اندر ایک مجنونہ عورت نو پیش کیتا گیا، یعنی جیدہ ذہنی توازن درست نہیں سی، پیش کیتا گیا اور آکھیا گیا کہ اس عورت نے زنا دا ارتکاب کیتا ہے۔ جناب امیر المومنین نے ساتھیہ دے نال مشورہ کر کے نہ حکم دے دیتا کہ اس عورت نو لے جاؤ تے اینو زمین دے اندر گاڑ کے اتے پتھر مارو، یعنی سنگسار کر دیو۔ ساتھی لے کے جا رہے نے رجم کرنے واسطے، اگو جناب حضرت علی المرتضی محبت نہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ، انہاں دی ملاقات ہوئی، کہنے لگے کہ کدھر جا رہے ہو؟ اے فلاں قبیلے دی مجنونہ پاگل عورت ہے۔ تے جناب امیر المومنین نے فیصلہ سنایا کہ انہیں زنا دا ارتکاب کیتا، لہذا انہوں رجم کر دیتا جائے۔ امیر المومنین نو حضرت علی المرتضی کہنے لگے کہ انہوں واپس لے کے جاؤ۔ خود حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے کول گئے تے جا کے عرض کر دینے اے امیر المومنین جی کیا تواڈے علم دے اندر یہ بات نہیں کہ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ 3 قسم دے ایسے لوگ نے کہ جنہاں تو قلم اٹھا لیا جاندہ، یعنی انہاں دا گناہ نہیں لکھیا جاندہ۔ انہاں چو پہلا پاگل آدمی ہے، مرد یا عورت ہے، حتیٰ کہ وہ ٹھیک ہو جائے۔ دوسرا ستا ہویا حتیٰ کہ وہ بیدار ہو جائے۔ تیسرا بچہ حتیٰ کہ وہ بالغ ہو جائے، عقل مند ہو جائے۔ حضرت جناب عمر بن خطاب حضور علیہ السلام دی حدیث مبارکہ سن دینے تے فوراً اپنے فیصلے تو دستبردار ہو جاندے نے اور جناب عمر بن خطاب اپنا فیصلہ واپس لے لیندے نے۔ یعنی جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اپنی رائے اور اپنی عقل نو نبی دے فرمان تو مقدم نہیں سی رکھیا، فوراً عمل کرنا شروع کر دیتا سی۔ اور پھر جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اپنی رعایا دی بڑی خبر گیری رکھیا کردے سن، جیسا کہ تاریخ طبری دے اندر حسن لذاتی ہی سند دے نال اے روایت موجود ہے۔ حضرت عمر دے غلام جنہ دا نام سی اسلم رحمت اللہ علیہ، وہ بیان کردے نے کہ مدینیوں 3 میل دے فاصلے تے نا سرار نامی ایک جگہ ہے۔ اسی سرار نامی جگہ تے جدو پہنچے ویکھیا سانو روشنی نظر آئی۔ امیر المومنین کہنے لگے نے کہ سردی دی رات ہے، تاریخی اندھیرا ہے،
ते पता नहीं कौन अग जला के ते बैठे ने। अमीरुल मोमिनीन करीब गए, वेख्या एक औरत है और उस औरत दे नाल छोटे बच्चे ने। चुल्हे ते हांडी रखी है, कोई चीज़ पकदी पई है। अमीरुल मोमिनीन रज़ी अल्लाह ताला अन्हो उस खतून नो कहन लगे कि की हाल है? अहे रात की तरीकी है, सर्दी की वजह तो मैं इत्थे बैठी हाँ। ते अमीरुल मोमिनीन कहन लगे कि क्या मैं तुहाडे करीब आ सकना वा? औरत कहन लगी कि अच्छी नीयत दे नाल, चंगी नीयत दे नाल करीब आ सकते हो, वगरना मेरे तो दूर ही रहो। हुण जनाब अमीरुल मोमिनीन इस औरत दे जरा करीब आके ते इनू पुछदे ने की वजह है रात दी तारीकी दे अंदर क्यों तुसी इत्थे बच्चियां नू लैके ते बैठे होए हो? ए खतून कहंदी है दरअसल गल ए वे रात दा वक्त है ते अंधेरी रात दे अंदर इत्थे बैठी हुई हाँ ते और अमीरुल मोमिनीन वेंदे ने बच्चे रो रहे ने। ते अमीरुल मोमिनीन पुछदे ने अल्लाह वाली ये बच्चे क्यों रो रहे ने? ते बीबी आंदी है अल्लाह वालिओ बच्चियां नू भुख लगी है ते भुख दी वजह तो बिल बिला रहे ने। अमीरुल मोमिनीन कहंदे ने हांडी चुल्हे ते रखिए, एदे अंदर की पकदा पिया है? औरत अर्ज कर दी है एदे अंदर पानी तो इलावा कुछ नहीं, बस बच्चियां नू दिलासा दिलवा रही हाँ कि बच्चियां नू दिलासा आ जाए आप ही सौ जाणगे। अमीरुल मोमिनीन बड़े परेशान होंदे ने। उस वेले ही अपने गुलाम असलम नू अपने नाल लैंदे ने ते जनाब अनाज दे गंदम दे गोदाम दे अंदर चले जाते ने। आटे दा बोरा लिया, घ्यो वगैरह लिया ते असलम नु आंदे ने असलम मेरी कमर ते ये सारा समान रख दे। असलम कहन लगा अमीरुल मोमिनीन जी मैं जो हाजिर हाँ मैं ये समान उठा लेना वा। अमीरुल मोमिनीन फरमांदे ने ए असलम अज ते तू मेरा समान उठा लेगा, दस कयामत दे दिन भी तू मेरा समान उठा लेगा। इन्नी गल कर देने ते असलम समान उठा के अमीरुल मोमिनीन दी कमर मुबारक ते रख देंदे ने। हजरत उमर बिन खत्ताब जल्दी दे नाल इस औरत दे कोल पहुंचदे ने। थैले दे विचों थोड़ा जिहा आटा निकालिया, खतून नूं कहन लगे कि इस आटे नूं साफ करो, मैं तुहाडे वास्ते हरीरा बनाना वा। घ्यो दे अंदर आटा मिक्स करके जनाब उमर बिन खत्ताब हरीरा बनांदे ने। आप चुल्हे दे अंदर अग बालन लग पैंदे ने। हजरत असलम रहमतुल्लाह अलैह बयान करदे ने मैं वेख रहा सा कि अमीरुल मोमिनीन नाले अग बाल के यानी फूका मारदे पए सन ते उन्हां दी दाढ़ी दे विचों जनाब अग दे मरखोले निकल रहे सन। थोड़ी देर दे बाद खाना तैयार हो जाता है। खाना तैयार होने दे बाद अमीरुल मोमिनीन खाने नू ठंडा करन लग पैंदे ने। खतून अपने बच्चियां नू खाना खिलान लग पैंदी है। खाना बच्चियां ने खा लिया है, जेड़ा बच जाता है खतून नू दे के अमीरुल मोमिनीन वापस आउन लगदे ने। ते ए खतून आंदी है वे अल्लाह वालिया तेरी इस नेकी दा अल्लाह तेनू नेमुल बदल अता फरमा दे ते तेरी जगह ते वक़्त दा हुक्मरान उमर नहीं सी होना चाहिए बल्कि तेनों होना चाहिए सी। अमीरुल मोमिनीन फरमांदे ने अल्लाह वालिए अपनी जुबान तो अच्छी गुफ्तगू कर, कल जो सुबह तू आएंगी ना उमर बिन खत्ताब दे कोल ते ओथे तू मैनू भी वेख लेंगी। इन्नी गल कह के ते काफी दूर चले जाते ने। पहाड़ दी गालबन एक ओट दे अंदर जाके ते उन्ना खतून और बच्चियां वल मुंह कर लेंदे ने ते बह के ते उन्हां नू टिकटिकी लगा के ते वेंदे जा रहे ने। असलम गुलाम कह लगा ए अमीरुल मोमिनीन जी तुसी उन्हां दे नाल ने की कर दित्ती है, हुण उन्हां वल की पे वेंदे हो, होर तुहानू कोई काम नहीं? ते हजरत अमीरुल मोमिनीन असलम वल अपना चेहरा कर लेंदे ने। आंदे ने यार असलम
جدوں میں آیا سا تے بچیاں نو بھوک دی وجہ تو روندیاں ویکھ رہا سا تے میرا دل کردا سی اونی دیر تک میں ایتھوں نہیں جاواں گا جب تک میں بچیاں نو خوش ہوندیاں اور اطمینان دے اندر نہیں ویکھ لواں گا۔ امیر المومنین ویندے پئے نے کھانا کھا کے بچے کھیل دے کود دے پئے نے تے کھیل کود کے تے فوراً آرام دی نیند سو جاندے نے۔ میرے بھائی اے او جناب حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے اپنے دور خلافت دے اندر اپنی رعایا دی خبرگیری تے گہری نگاہ رکھیا کر دے سن، اور پھر اے اوہی جناب حضرت عمر محبت نہ کہہ دے رضی اللہ تعالی عنہ نے کہ جنہ دے متعلق بعض لوگ تانو تشنی دے تیر چلاندے نے اور اپنی زبان تو جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی توہین کر دے نے اور الزام ایک لگاندے نے۔ او الزام کیڑا ہے؟ صحیح بخاری دی حدیث نمبر 7366 بیان کر دے نے، اور اس حدیث دے وچوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے تان کر دے نے۔ صحیح بخاری دی اور حدیث کی ہے سماعت فرمانا کہ حضور علیہ السلام اپنی وفات والی مرض دے اندر مبتلا نے۔ آپ علیہ السلام شدت بیماری دے اندر نے تے آپ علیہ السلام دے کول دیگر صحابہ کرام بیٹھے ہوئے نے تے اونا دے اندر جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بھی بیٹھے ہوئے نے۔ حضور علیہ السلام اسی دوران فرماندے نے کہ میرے کول قلم دوات کاغذ وغیرہ لے کے آؤ، میں تو آنو کچھ لکھوا دیا اور پھر اس لکھوان دے بعد تحریر دے بعد تسی گمراہ نہیں ہوو گے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جدوں اینی بات سنی نا تے ساتھیاں نو کہن لگے کہ حضور علیہ السلام تے بیماری دی شدت لہذا انج کرنا چاہیے کہ آپ علیہ السلام نو قلم دوات کاغذ وغیرہ نہ پیش کیتا جائے، ساڈے کول کتاب اللہ موجود ہے، اس کتاب اللہ دے اندر دین دی تکمیل ہے، یعنی دین او دے اندر مکمل موجود ہے۔ اور کتاب اللہ تو یاد رکھے جے مراد صرف قرآن نہیں، قرآن اور حدیث ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اینی گل کہہ دیتی، ہن بعض کہن لگے کہ قلم دوات لے آؤ تے لکھوا لو، بعض حضرت عمر رضی اللہ تعالی عنہ جیسی بات کر دینے کہ رہن دے حضور علیہ السلام تے بیماری دی شدت ہے۔ انہیں اس بات نو بنیاد بنا کے حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ تے لوگ تان کر دینے اور الزام لگان دینے۔ الزام کی لگان دینے؟ ویکھو جی، جدو جو حضور علیہ السلام نے فرما دیتا سی کہ قلم دوات اور کاغذ لے کے آؤ، میں تو انو کچھ لکھوا دیا، تے حضور علیہ السلام نے پکی گل ہے کہ بلکہ کہتے ہیں کہ شاید کہ حضور علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی خلافت لکھوانی ہوئے۔ انہیں اس بات نو بنیاد بنا کے حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے اے الزام لگان دینے کہ انہوں نے حضور علیہ السلام دے حکم دی مخالفت کیتی ہے۔ اینی کی حدیث بیان بخاری دی کر دینے، روایت بیان کر دینے، اگوں نہیں بیان کر دیتے۔ اگلی ایسے روایت دے اندر اگلی بات کی موجود ہے کہ جس طرح دیگر صحابہ کرام بیٹھے ہوئے نے، انہاں صحابہ دے اندر اہل بیت بھی بیٹھے ہوئے نے، اہل بیت بھی بیٹھے ہوئے نے، تے جس طرح حضرت عمر دے کول جڑے لوگ بیٹھے نے، بعض کہندے نے کہ قلم دوات لے آؤ، بعض حضرت عمر جیسی بات کرتے نے، اسی طرح اسی روایت دے اندر موجود ہے کہ اہل بیت دے اندر بھی اسی طرح اختلاف پہ گیا۔ اہل بیت دے وچوں بھی بعض کہندے نے کہ قلم دوات لے آؤ تے حضور علیہ السلام نو پیش کرو اور آپ علیہ السلام کو تحریر لکھوا لو،
تے اہل بیت دے وچوں بعض اوہی گل کردے پے نے جیڑی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے کیتی سی کہ حضور علیہ السلام تے بیماری دی شدت لہذا نہ قلم تو ہاتھ لے آؤ. ہن سوچن والی بات اے وے کہ جیڑے حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے جیڑا بھی فتویٰ لگاندے نے او پھر اہل بیت تے بھی فتویٰ لگانا اوہی جڑا حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے لگاندے نے. تو لوگ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نال بغض رکھن والے اس روایت نو پورا بیان ہی نہیں کردے, کیونکہ اگر وہ پورا بیان کرن تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے گلا کر ہی نہیں سکدے, کیونکہ اگے جڑی بات ہے وہ اہل بیت نے وہی بات آکھی ہے جڑی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے آکھی ہے. اے او جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سن کہ جنہ نے اپنی خلافت دے اندر عدل و انصاف کیتا, اپنی رعایا دی خبرگیری کیتی, ماڑیاں دا خیال رکھیا. آئندہ خطبہ جمعہ انشاءاللہ الرحمن انہاں دی شہادت دے عنوان تے پڑھایا جائے گا. اللہ دے حضور دعا ہے اللہ منوں تے تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر